وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برادران اسلام صحیح کر اس مالک الملک دی تعریف تو بعد فخر نوع انسانی محبوب سبحانی سید کائنات علیہ تحیت و تسلیم دی ذات اقدس تے اللہ وحدہ لا شریک دی ان گنت رحمتہ نازل ہون آمین. اور ساڑی طرفوں صبح اور شام درود و سلام جو پڑھیا گیا ہے اللہ قبول فرمائے آمین. میری بھائیوں بزرگوں، بڑی دیر تو بعد خواہش میری بھی یہ ہوندی ہے تو میرے برادر مکرم عزیزم یزدانی صاحب بھی ہمیشہ اس بات کا تذکرہ کرتے رہے اور میرے چھوٹے بھائی اس مسجد خطیب مولانا ثناء اللہ صاحب بھٹی بھی کئی پروگرام بنائے، کئی دفعہ بنائے، لیکن پورے نہیں آ سکے. تو ہوندہ وہ یہ جدوں جو رب چ ہے. بھائی رندہ یزدانی صاحب دا متفقہ فیصلہ جدوں پچھلے دنوں وچ عمرے تے گیا نے تے میں ایک جمعہ میرے ذمے سی، لیکن میں کسی وجوہات دی بنا تے نہ حاضری دے سکتا سا، میں عذر کیتا ہے. لیکن اس وقت نہ وہ سمجھتے نے تے نہ میں سمجھنا، اے پروگرام عرش والے نے مرتب کر دیتا ہے، جو چاہے وہی جو کرتا ہے. وجہ ہی پھر یہ بھی وجہ وہ بن گئی کہ میں پھر کدے جا ہی نہیں سکیا، اور پرسوں تو لے کے اتھے ہی والدہ صاحبہ دے انتقال دی وجہ تو اللہ انہوں نے جنت الفردوس دے جتنے بھی ساڑھے جا چکے نے ہر ایک دے لوائقین اللہ سب نے جنت الفردوس. تو میرا بھی دل کہ میں اپنے دوستاں بزرگاں ساتھیاں دی زیارت کر کے چلا جا. میرے بھائی تھوڑے جے ٹائم دے اندر یہ جمعے دا بھی تھوڑا ٹائم آخ رہا، اپنی زندگی دا بھی تھوڑا ٹائم ہی کہہ رہا. تیرا تے میرا ٹائم کوئی لمبا ٹائم نہیں. انسان اپنی خواہشات واسطے کچھ بھی کرتا ہے، تمنیات پوریاں کرنے واسطے کئی ایک پروگرام انسان دے دل وچ ہوندے نے کہ میں انہاں دا اہتمام چاہنا یہ مکمل ہو جان، لیکن نہیں ہوندا. وما تشاءون الا ان یشاء اللہ. اللہ راضی ہو جائے تو تھوڑی جی زندگی وچ جڑی دتی سو اندے چی رب راضی ہو سکتا ہے اگر ساری قسمت چنگی ہوئے. تے جے آ کے اسی اس پیغام نو بھول جائیے جہاں پیغام مالک نے سانو دیتا ہے تے پھر اسی پورے بھی نہیں اتر سکتے. جس بندے نے وہ ازل والا پروگرام وہ عالم ارواح وچ جڑا اللہ نے ساڈے کول وعدہ لیا، جس بندے نے وہ وعدہ دنیا تے آ کے یاد رکھیا، وہ بندہ اپنی زندگی دا مقصد پا جاتا ہے، وہ کامیاب ہے.
انہوں پتہ ہے کہ جدوں اسی آئے ہیں دنیا تے جس طریقے نہ جس کیفیت بچ اسی زمین تے اترے ہیں آدم علیہ السلام تے اسی انسانہ دا ٹھکانہ پھر زمین وچ آیا اسی تے ایک عارضی آئے ہیں اصل وطن جڑا ہے وہ ساڈا جنت ہے اللہ سانو نصیب کرے آمین کہہ دے اصل ساڈا مسکن ساڈا گھر ساڈی رہائش میں ایک حدیث سنا دیا جاندے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو جنتی جنت جان گے نا تے جنت دے گیٹ تو اگے لنگن گے تے انجی سمجھن گے جی میں اگے ہی اپنی اس بلڈنگ نو جاندے نے تے کوٹھی نو جاندے نے جی میں اپنے محلے دی گلی وچ پے کے تے اپنے مکان تے اپنی بلڈنگ تے گھر وچ پہنچ دے نے ایویں اپنی جنت دے گھر وچ بھی آپ ہی پہنچ جاندے اللہ پاک نے تعارف کرا چھڑیا ہے کیا تیرا کار ہے وہ عجیب ہی بہار ہے جنت اللہ نصیب کرے تے بس یہی کامیابی ہے اور دوستا ہر شے بھول جانی ہے بندے نو جدو جنت دا ایک ہی نظارہ آ جانا تے جتھے رب آکھے میں تیار کیتی ہے تیرے واسطے سجاوٹ بنائی ہے مزین کیتی ہے تیرے واسطے جنت تے دے کے تے میں تینوں عارضی الاٹمنٹ نہیں کرنی میں ہمیشہ ہی تینوں ایتھے رکھنا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ راضی اسی اللہ تے راضی رب ساڑھے تے راضی ہاں جی تو اللہ فرما دینے میں تیرے واسطے بندیا جنت تیار کیتی ہے اور ایسی تیار کیتی ہے تحتہ الانہار خالدین فیہا ابدا اصل مزہ تے یہ نہ تے اصل سکون تے اطمینان یہ پاویں جتنا پیارا گھر ہوئے جتنی پیاری بلڈنگ ہوئے جتنی پیاری رہائش ہوئے تے اندر داخل ہوئیے تے کہنے والا کہل ہے کہ ایک دن تساں ایتھے ٹھہرنا ہے یا ہفتہ ٹھہرنا ہے یا 2 مہینے ٹھہرنا ہے اے دے بعد تساں ایتھوں نکلنا ہی نکلنا ہے ان دے ورود دا کوئی لطف نہیں آ سکتا لطف تے ویک اللہ پاک نے جنت بھی دیتی ہے تے نال ہی اے بھی تعارف کرا دیتا ہے جنات تجری تحتہ الانہار خالدین فیہا ابدا اللہ فرما دینے رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا میں تیری رضا واسطے اللہ فرما دینے اے بنایا تو میرے تے راضی تے میں تیرے تے راضی جنت بنا دیتی ہے خالدین فیہا ابدا فرمایا ذالک الفوز العظیم اصل کامیابی تے پھر یہ نا جتھے ہمیشہ ہی ایسا ٹھہرنا ہے انشاءاللہ سے اتھے جاواں گے جو اللہ وعدہ کیتا ہے پورا ہوئے لیکن اس دنیا تے آ کے جڑا بندہ میرے محبوب دے مشن نو قابو کر جائے گا جیڑا بندہ میرے محبوب دی زندگی نو اپنا گیا جیڑا بندہ میرے محبوب دی تعلیم دے مطابق اپنی زندگی نو بنا گیا انشاءاللہ وہ کامیاب ہوئے گا میرے پیغمبر دی اتباع دے بغیر کوئی رضا خدا دی آ نہیں سکتی بے شک کپڑے پہن لئیے بے شک مکانہ چ رہ لئیے رب دی رضا نہ کسے بلڈنگ تے ہو سکتی ہے نہ کسے لباس تے ہو سکتی ہے نہ کسے حسن تے ہو سکتی ہے نہ حسب و نسب تے ہو سکتی ہے اور نہ ہی دنیا دی دولت تے مال تے ہو سکتی ہے دنیا دی میرے دوستو اس رہائش تے رب دی رضا تے نگاہ نہیں ٹکیاں رب فرما دینے بندیاں میں تے تیرے دل نو دیکھنا تے تیرے اس قدم نو دیکھنا زمین تے جدوں قدم رکھنا ہے تے ڈر ڈر کے رکھنا ہے تے چلنا یمشون فی الارض یمشون علی الارض ہونا ڈر ڈر کے رکھتا ہے کہ شاید میری زندگی دا آخری قدم یہ ہوئے تے
किते इस वास्ते भी किते खुदा दे दरबार विच मैं मुतकब्बर ना बन जा, एवें पैर मुतकब्बराना चाल विच ना आ जाए। बड़े आराम ते सुकून दे नाल अल्लाह फरमाते ने मेरे बंदे ज़मीन ते सफ़र करते ने, ते जदों ये ज़मीन ते इंज प्यार नाल पैर रखते ने ते ज़मीन भी बंदे नाल इंज प्यार करदी है। हदीसे पाक विच आउंदा है जदों ये मोमिन, जदों ये नमाजी, जदों ये सालिया ते मुत्तकी आदमी जदों इहदी मौत होंदी है ते ओ ज़मीन दा टुकड़ा जिस टुकड़े ते कदम रखदा सी, हदीसे पाक विच आउंदा है ओ ज़मीन दे जिथे कदम आउंदे गए ओ ज़मीन दा टुकड़ा रोना शुरू कर देगा। मोमिन की मौत है ना, ये बंदा किदे गया जिहड़ा नफल पढ़न वास्ते भी मेरे ते चलदा, जुमा पढ़न वास्ते भी मेरे ते चलदा, उमरे ते जान लग्या मेरी ज़मीन इस ज़मीन ते कदम रखदा, सफ़र विच कदम रखदा, हज़र विच कदम रखदा सी। हदीस च आउंदा है ज़मीन भी रोंदी है मोमिन दी मौत ते आसमान भी रोंदा है। मौत ते फिर इहो जी चाहिए, जे करदी सिर्फ रोन ते फायदा की नहीं। मोमन जदों जांदा है ज़मीन भी रोंदी, आसमान भी रोंदा है। हदीस विच आउंदा है ओ दरवाज़ा भी जन्नत दे अंदर आसमानां ते जिहड़ा रब ने रखिया है जिहदे चों इंसान दी रोज़ी उतरदी है। असीं समझने ज़मीन विचों रोज़ी, अल्लाह फरमांदे रिज़्क़ुकुम फिस समा, मैं तुहाडी रोज़ी आसमान ते रखी हुई है। अब बतदरीज सिलसिलावार जिमें मैं चाहना कि इन्ना रब्बा का यबसुतुर रिज़्क़ा लिमन यशा व यक़दिर, जिंदा चाहवा मैं फराग कर देना, जिंदा चाहवा मैं तंग कर देना। ये मैनू पता है ये दौलतमंद हो गया तो किहो जिहा बनेगा, ये गरीब रहा तो किहो जिहा रहेगा, ये अल्लाह दे इल्म विच आउंदा है। बहरहाल फरमाया उस दरवाजे चो रिज़्क भी उतरदा है ते नाल एक होर भी दरवाज़ा है जिंदे चो मोमिन दे अमल जिहड़े ने रोज़ चढ़दे ने। नमाज़ां दा अमल चढ़दा है, नमाज पढ़ी जुम्मे दी भी गया, तहज्जुद इशराक नफल नवाफल फराइज़ सब अमाल नेकियां दे जिहड़े हर रोज़ आसमानां दे उस दरवाजे ते चढ़दे ने ते दाखल होंदे ने। उधरों दरवाज़ा दूसरा जिहड़ा है वो रिज़्क उतारदा है, इधरों दरवाज़ा जिहड़ा है उहदे ते उहदे अमाल नेक चढ़ते रहते ने, कुछ चढ़ रहे ने कुछ थले आ रहे ने। ते ओ दो दरवाजे भी रो रहे होंदे ने कि या अल्लाह ओ मोमन दी उस अमाल दियां रौनकां किथे गईयां, इस मेरे दरवाजे चों गुजरदे साने दे अमाल मेरे ते भी खुदाया तेरी रहमत होंदी सी। ते ओ भी रोंदा है ते ओ भी रोंदा है। फरमाया आसमान भी रोंदा है ते ज़मीन भी रोंदी है। कैसी जिंदगी मेरे दोस्तों, मोमिन दी जिंदगी कितनी आला है। अल्लाह सानू हो जी जिंदगी बना दे। अज तो वह दरवाज़ा जोड़ा रिज़्क दा जिंदे चों अमाल उतरते ने जाते ने, और एक हो जिंदे तो रिज़्क उतरता है, ये दरवाजे ने। ते कदी वो भी दरवाजे आ जाएंगे जदों अल्लाह दे फजलो करम नाल इंशाअल्लाह सानू उम्मीद है जोड़ा कमली वाले दा गुलाम बन के गया, महबूबे किबरिया दी गुलामी दा जिंदे ते रंग चढ़ गया, जिंदे ते दोस्तों मेरे मुस्तफा दी मुहब्बत गालिब जिंदे ते आ गई, उनके मुकद्दर कम कर जाएंगे ते हजूर दी ताबेदारी च जिंदगी बसर कर गया। जदों ये बंदा कला नहीं मुरे मुस्तफा अगे अगे होणगे ते सहाबा नाल होणगे। तवज्जो करी मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम साथ हजूर ने कदी किसी का छड्डिया नहीं, दुनिया च भी साथ रखिया है। ते जेड़े मजहबी साथी होणगे अल्लाह दे पैगंबर उन्होंने पिछे नहीं छड्डन लगे। कुरान कोलों पुछो वसीक अल्लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा। इस जमात चला सानू भी मिला दे, आमीन कह दो। मेरे भाइयों मेरे बुजुर्गों, केड़ी जमात है? हर बंदे दी तमन्ना है वे कि मेरे ते रब दी रहमत हो जाए,
ہر بندہ چاہتا ہے کہ رب میرے تے راضی ہو جائے، لیکن میں خطبے دے آغاز وچ لفظ بول گیا کہ اللہ پاک کسی بلڈنگ تے راضی نہیں ہوندا، اللہ پاک کسی دے حسن ہوتے، حسب ہوتے، نسب ہوتے، اے رنگ و بو تے، اس دنیا دی زینت تے راضی نہیں ہوندا، رب اوندے تے راضی ہوندا ہے۔ لباس جیو جے مرضی کر لو، چلا کشیاں جو مرضی کر لو، دستاراں دے رنگ جہو جے مرضی بدل لو، اللہ دی رضا ایندے چ نہیں۔ اللہ کو پوچھئے یا اللہ تو کہ میں راضی ہونا ہے؟ کامیاب تے وہی بندہ ہے نا جندے تے رب راضی ہو جائے۔ تو رب فرماندے نے مینوں اگر راضی کرنے تے میں دنیا تے اس کائنات تے اپنی مرضی دا اپنا پسندیدہ ایک نمونہ تیرے کول بھیجیا ہے، جڑا نمونے دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ اگر اونا دے مطابق تو اپنی زندگی بسر کی تھی تو میں تیرے تے راضی ہو گیا، تو قرآن پاک کے سرٹیفکیٹ آ گیا، انتباہ آ گیا، معلومات کرا دیتی ہے۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اے جمعے چاہیا تو خدا نو راضی کرنے واسطے آیا نا، تہجد پڑھ دیو تو خدا نو راضی۔ جدوں میں ایتھے آنا نا مینوں بڑا لطف آوندا ہے۔ روزیاں دی پتا جو 29 دے عام پروگرام ایتھے اللہ دے فضل نال اے اسی گزار دے رہے ہیں، تے جدوں اعتکاف والے دیاں چمپڑیاں ویکھی دیاں نے، میں انہاں نوں چمپڑیاں اس تو آنا کہ عاجز ہو کے انسان ہوندا ہے۔ اللہ دی رحمتاں بلڈنگاں والیاں تے نہیں ہوندیاں، جدوں ہون لگن تے چمپڑیاں تے ہو جاندیاں۔ ایتھے قطاراں لگیاں ہوندیاں نے ماشاءاللہ اعتکاف والیاں دی، آؤ 30 دے قریب، 33 دے قریب، 25 دے قریب تے تعداد ہوندی۔ اللہ تہاڈیاں قسمتاں وچ کرے اے سارا کچھ اسی کرنے تے کیوں؟ محبوب کبریا دی اتباع واسطے کرنے تے رب فرماندے نے جو مرضی یا جتن کر لے، جو مرضی یا سفر کدے کر لے، مینوں راضی کرنے واسطے کسے سفر دی ضرورت نہیں، مینوں راضی کرنے واسطے کسے سواری دی ضرورت نہیں، مینوں راضی کرنا چاہنا ہے تو کمری والے دی تابعداری اختیار کر لے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ میرے دوستوں اگر مصطفیٰ نال محبت ہو جائے تو اللہ پاک راضی ہوندے ہی ہوندے نے۔ قرآن آندا ہے ان کنتم تحبون اللہ، اگر تسی رب نو راضی کرنا چاہتے ہو، محبوب و محب رب نال بننا چاہتے ہو تو کی کرو؟ میرے کملی والے تسی اعلان کر دیو فَاتَّبِعُونِی، میرے پیچھے پیچھے آ جاؤ، یحببکم اللہ، اللہ تو انور دوست بنا لوے گا۔ کیوں؟ کس واسطے بنائے گا؟ واللہ غفور رحیم، اللہ غفور رحیم ہے۔ اسی ساری عمر وکھرے چلے رہے، ساری عمر کملی والے نو بھی راضی نہیں کر سکے، خدا نے بھی راضی نہیں کر سکے، عمر گزار دیتی۔ تے جدوں ہوش آ گئی، جس لئے خدا دی رحمت ہوئے بندے نو ادوں ہوش آندی ہے، ورنہ آ نہیں سکتی۔ میں یرد اللہ بھی خیرن یفقہہ فی الدین، جس تے رب راضی ہوئے رب دین دی انہوں سمجھ دے چھڑدا ہے۔ اے نہ سمجھو ان دے کل مال زیادہ ہے، وہ کارخانے والا ہے، وہ ملہ والا ہے، وہ بغات والا ہے، وہ مربیاں والا ہے، تے رب ان دے تے راضی ہونگے۔ اے نہیں رضا دی رب دی نشانی، ان دی اے نشانی ہے کہ اللہ دے نبی دی پیروی جنہوں نصیب ہو جائے، وہ جنہاں قرآن پڑھے ان دے تے خدا دی رضا ہے، جنہاں مصطفیٰ دے فرمان تے عمل کرے ان دے تے خدا دی رضا ہے۔ تے جڑا اے کر لیندے فرمایا اللہ یغفر لکم ذنوبکم، اللہ ان دے گناہ نو بھی معاف کر دیندے۔ 50 سال 70 سال شیطان انہوں اپنا بنا کے چل دے، شیطان انہوں اپنی مرضی نہ نشان نو توڑ دے، بڑا خوش ہے اور انہوں گمراہ کر کے بڑا راضی ہے، دور ٹر گیا جنت تو۔ حدیث پاک میں چاہتا ہے کہ اتنا کو دور ہو جاندہ ہے جنت تو اتنا رحمت تو دور ہو جاندہ ہے کہ صرف جہنم تو ایک بلشت دور رہ جاتا ہے۔ ایک گٹھ جڑی ہے نا، اے جہنم تو دور رہ جاندہ ہے، ایو جے عمال کردہ رہندہ ہے، اتنا رب تو دور ہوندہ ہے کہ ایک گٹھ رہ جاندی ہے پیچھے جہنم دی داخلے وچ، تے کی ہوندہ ہے اللہ دا فضل و کرم ہو جائے۔ آندہ میں مسئلہ سنیا تے میں نے سمجھ آ گئی، میں نے قرآن دا رنگ چڑھ گیا ہے، اللہ سب ہوتے رنگے چڑھا دے۔ میرے دوستو بزرگو تے اوہ اتھوں آ کے
پھر جنت دا وارث بن جانا۔ فرمایا بندیا گھبرائی نہ، پھر بندے دے دل چاہتا تو ضرور ہے نا وہ ساری زندگی چوڑ کر چھڑی ہے، اصل زندگی جوانی زور دی زندگی تے میں برباد کر چھڑی، کوئی نیکی نہیں کر سکیا، تو ہن بابا بن گیا، ہن کتنیاں کو نیکیاں لواں گا، ہن تے ٹریا بھی نہیں پورا جاندا۔ اللہ فرماتے نے ٹوراں دی گل نہیں، اے تے پیدل آ یا سواری تے آ، جوانی ہوئے یا بڑھاپا ہوئے، اللہ فرماتے نے تیرے گناہ جتنے بھی ہون فکر نہ کر، اے بندیا ایک باری آ کے رب نو پکار لے، رب اغفر لی رب اغفر لی رب اغفر لی۔ اینی گل کہنا تیرا کام ہے، پوری زندگی دے گناہ معاف کر دینا میرا کام ہے۔ ادو آواز آؤندی ہے نبی عبادی انی انا الغفور الرحیم، محبوبہ اعلان کر دیو، اپنی امت نو سمجھا دیو، اپنی امت نو خوشخبری دے دیو۔ یا اللہ کیڑی؟ فرمایا کہہ دے میرے محبوبہ کہ ان اللہ بالناس لرؤوف رحیم۔ اللہ پاک تیرے تے راضی ہو گیا ہے، بس بندے دے دل نو رب ویندا ہے۔ جس لے بھی بندے نو چوٹ لگ گئی، آ گیا خدا دے دربار دے اندر، رب فرماندے نے حل من مستغفرین، عمر نو مت ویکھ، تو سمجھنا ہے میری عمر گزر گئی، چٹے آ گئے اور چٹے آن دے، کوئی گل نہیں، تو سمجھنا ہے کہ میرے گناہاں دی تعداد بڑھ چکی ہوئی ہے۔ رب فرماندے نے فکر مند کیوں ہونا ہے، او جندہ مولا رب ہوئے، جندہ مولا غفور رحیم عرش والا ہوئے، تے جندہ رہنما آمنہ دلال ہوئے، انہوں فکر دی لوڑ کی ہے۔ پہلیاں قوماں وچوں اللہ پاک نے اس قوم تے رحمت دی رحمت زیادہ ہوئی، پہلیاں امتاں تو ود کے رب دی رحمت اس امت تے زیادہ ہوئی۔ آؤ ذرا توجہ کرو، جو پیغام میرے مصطفیٰ علیہ السلام لے کے آئے، اگر اسی اندے تے عمل ہو گئے انشاءاللہ پریشانی کو نہ ہوئے گی۔ آؤ جڑی میں گل کر گیا، وَسِیقَ الَّذِینَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ قرآن بیان کرتا ہے کہ جس لئے مومن چلن گے کتھے، معاشر دے میدان دے چلن گے، لیکن دوستو اسی خوشخبری اور بھی رکھنیا، مسلک الہی دی سنبھالیو، میں مبارک دینا، اسی کلے نہیں چلنا گے، کوئی چلے گا میرے دوستو اپنے امام نو لے کے چلے گا، کوئی چلے گا اپنے قائد اور نو لے کے چلے گا۔ میرے دوستو اہل حدیث جدوں معاشر دے میدان میں چلے گا تے کلہ نہیں چلے گا، قائد نالے بھی چلے گا، امام نالے بھی چلے گا، وہ دوسریاں دے امام تے انہاں دے قائدین دے نام کچھ ہو رون گے، لیکن ساڑھے قائد دا نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ ایک یہ بھی یاد رکھیا جے، تے دوسرا نقشہ اللہ فرماندے نے آوے کو اعلان ہون لگے، اے میرے بھائی کھچ کر کے جمعہ پڑھا لیں دے نے، سپیکر دے اپنے آل کھچی جاتا سارا۔ توجہ ہے، اس قرآن دی آیتوں نے بھی یاد رکھنا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ جنہ نصیب جائے پھر ہوتے کمی کوئی نہیں نا، ایک قافلہ چل دا ہے، پر یہ ادو چلے گا اس تو پہلا اعلان ربانی ایک ہوئے گا۔ میں قربان جاؤں اور دل بڑا خوش ہوتا ہے کہ اللہ دے فضل و کرم نال وہ اعلان صرف توحید والیاں واسطے ہونا ہے جنہ اپنی پوری زندگی بچ اس دنیا تے جدوں بھی بھیڑ پہ گئی، جدوں کو مصیبت پہ گئی، جدوں کدی کسی کو منگنا پہ گیا، عرش والے تو بغیر انہاں منگیا نہیں اور اللہ تو بغیر کدے ہاتھ اٹھا کے کسی اگے پھیلایا نہیں، جدوں منگیا خدا کولوں، جدوں ہاتھ پھیلایا تے رب اگے کیتا ہے۔ آج ساری دنیا ہوتے کھڑی ہوئی ہے میرے دوستوں معاشر دے میدان تے رب فرمایا گا، اعلان ہوندہ ہے پیا، ملائکہ اعلان کرنگے کہ جاؤ لوگوں جڑے تواڈے دنیا تے معبود تے مسجود جڑے تساں بنائے سن نا،
کسی دا لات ہے، کسی دا منات ہے، کسی دا عزا ہے، کسی دا کوئی ہے، جاؤ ادھر چلے جاؤ، جس قبر والے دی پوجا کر دے سو انہوں لبدے پھرو، جندے جنوں بھی اپنا تساں ملجا تے ماہوہ بنایا سی، ادھر سارے چلو، خدا دا حکم آ گیا ہے، کوئی ادھر نکلے گا، کوئی ادھر نکلے گا، کوئی ادھر نکلے گا، یہ دوڑ دے پھرن گے۔ حدیث چاہتا ہے پیچھے تھوڑے جے بندے موجود رہن گے، یعنی اس حساب نال اوتھے تے دنیا دا پتہ ہی کو نہیں ہونا، اس حساب نال پیچھے تھوڑے ہی بندے ہون گے، قلیل من عبادی الشکور، وہ تھوڑے جے بندے ہون گے تے رب فرمائے گا تسی نہیں کدھر گئے۔ اب دیکھو رب دی کلام ہوندی ہے بھئی، اللہ فرمائے گا میرے بندیوں یہ سب ٹر گئے میرا آرڈر سن کے کہ جیڑا کسی دا معبود مسجود دنیا تے جنہوں مشکل کشا سمجھیا، حاجت روا سمجھیا، اودے چلے جاؤ تے سب ٹر گئے نے، تسی ایتھے کھڑے ہو، کیوں کھڑے ہو؟ آکھن گے کہ یہ جملہ رب نصیب کرے، یہ آکھن گے یا اللہ سا دنیا تے تینوں نہیں چھڑیا تے آج بھی نہیں چھڑ سکتے، یہ گئے جڑے نے یہ دنیا تے بھی جاندے رہندے سان، یہ کوئی ادھر گیا کوئی ادھر گیا، اے ربا جدوں دنیا تے مصیبتاں آئیاں اسا تاں بھی تیرے اگے رو لیا، دن تے رات تیرے کولوں منگ دے رہے تے دنیا تے تینوں نہیں چھڑیا تے اج بھی تینوں نہیں چھڑ سکدے۔ حدیث پاک وچ آندا ہے میرے رب فرمان گے میں تے اگے ہی جاندا سانا کہ یہ ہوئی مینوں جواب تساں دسنا ہے، لے ہو جو تیار، ہو جو تیار۔ رب فرمائے گا ویکھو میرے والوں میں کی کرنا، ساری دنیا اے کیڑی دنیا ہے، اے مواحد دنیا ہے، ایتھے کوئی مشرک نہیں، ایتھے کوئی بدعت ساز نہیں۔ میرے دوستو اے او بندے نے جنہاں نو دنیا تے تانے مل دے رہے لیکن رب دا در نہیں چھڑیا، اے او لوگ نے جنہاں نو لوکاں نے بے دین آکھیا تے پھر بھی خدا دے دروازے نو نہیں چھڑیا، اے او لوگ نے جڑے گھر وچوں نکالے گئے، باپ نے کٹ دیتا ہے کہ بھابی ہو گیا ہے، جہاں ایک دی پوجا کرنے والیا میں تیرے نہ پیار نہیں کر سکتا، ان دنیا تے ہوندہ رہا دوستو، تاریخ بھری پئیے، ماما جواب دے دیتا ہے کہ جا بیٹا جے تو محمد دا کلمہ پڑھنے تے میری ماں دی مادری محبت نو حاصل نہیں کر سکتا، یہ سب کچھ ہوندے باوجود بندہ اللہ دی یاری پکی رکھ دے تو رب فرما دینے میں تے جاننا جو کچھ بھی ہے تیار ہو جاؤ۔ حدیث چاہتا میرے رب ہس کے بولن گے، ہس کے رب بولے گا، محبوب نے وہ نقشہ سامنے کر دیتا تے رب فرمائے گا آؤ پھر میں رب بولدا پیا جے آجو مشکل ساری حل ہو گئی، آؤ پل سرات وال ذرا کو چلو، جسو ادھر چلن گے رب سواریاں دے دے گا، ایو جیاں آلہ سواریاں ہون گیاں کہ پتہ ہی نہیں لگے گا پل سرات تو پار کر لگیا، ایو جیاں سواریاں مل جان گیاں۔ حدیث چاہتا ہے کوئی ہوا تو تیز گزر جان گے اور کوئی دو تو تیز سوار تو زیادہ گزر جان گے، اور کوئی او بندے جنت والے جڑے میرے دوستو پیدل چلن والے بندیاں طرح تو کھلا چل دے جان گے، وہ بھی پار کر جان گے تے ہے کہ پولیس ناظرہ توجہ کر تھلے جہنم دی آگے تو اتے تلوار نالوں بریک وہ پل بنایا ہوا ہے، ان دے تے کوئی چل نہیں سکتا، نہ وہ چلن دی کوئی جگہ ہے میرے دوستو، پر لیکن جس لئے مسلمانہ تے مومنہ دی جماعت آئے گی نا میرے بزرگوں ان آستے وہ بریکی نہیں رہ جائے گی، ان آستے یہ جڑا ہے جی ٹی روڈ بن جائے گا اور بڑے سکون نال گزر جان گے تے اللہ فرمائے گا ادھروں بھی نکل گئے ہو تے آؤ ہون جنت وال جاؤ، آؤ ہون نقشہ کمری والے ادھروں ٹر پین گے، مومن ادھروں سارے پچھے ٹر جان گے، انشاءاللہ اسی بھی حضور دے پچھے ہوں گے، آمین کہہ دیو۔ قرآن نو پوچھا ان کے قرآن ٹورے آتے اللہ پاکے سے کافلے سے سانوں ملا دے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا، جماعت دی جماعت چل بہ گی جنت دے میرے دوستو گیٹ تے اگے آگے کھڑے ہو گئے، جس لئے دروازے تے آ جان گے اللہ فرما دینے اے جبریل فرشتیاں نو لے کے دروازے جنت تے ٹر جا، جنت دا دروازہ کوئی چھوٹا جہاں نہیں ہونا تے ایک دروازہ نہیں ابواب جنت نہیں، 8 دروازے جنت دے بنا دیتے نے، انہاں دے وہ درمیان دا فاصلہ تے بڑے میلاں دا ہوئے گا، فرمایا جاؤ دروازیاں تے کھڑے ہو جاؤ، میرے آمنہ
उन्हां दे लाल दे गुलाम आ रहे ने और सारी जिंदगी जिन्हां लोगों ने मैनू वहदहू ला शरीक समझिया वो लोग आ रहे ने। जाओ या अल्लाह ड्यूटी साडी की है, रब फरमांदे दरवाजे च खड़े हो जाओ, जदों उम्मत मुस्तफा आवे उन्हां नू तुसां सलाम करना होवेगा। तिब तुम फरिश्ते आखणगे मुबारक होई, मुबारक हो भी जन्नतिया, तो जन्नत लेके आ गए। मेरे दोस्तों बुजुर्गों, महबूब किबरिया भी साथ असी वेखांगे क़यामत वाले दिन, एदे महबूब नू देखांगे, एदे महबूब दे गुलामां नू वेखांगे। किदे अबू बकर नजर आएगा, किदे उमर नजर आएगा, किदे उस्मान नजर आएगा, किदे अली नजर आएगा, किदे सहाबा नजर आउणगे, किदे आले बैत नजर आउणगे, किदे हसन हुसैन नजर आउंदे होणगे। इंशाअल्लाह कह दो असीं भी नाल होवांगे। परे वे इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। इस वास्ते कहना कि मुस्तफा दे नाल जुड़ जाओ तो इंशाअल्लाह खुदा दियां रहमतां ही रहमतां होणगियां। जेड़े जुड़े ने उन्हां दा हाल ते जरा वेख लै, और जिन्ना मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दी तबलीग नू मन्निया, मैं यब्तगी गैरल इस्लाम दीनन फलन युक़बला, कुरान ते जड़ा अमल कर गया, अल्लाह दे पैगंबर ते कुरान ही पढ़िया तो उनकी तफसीर हदीस दसीए, जड़ा बंदा इस इस्लाम नू कबूल करदा है और महबूबे किबरिया दी गुलामी दा दम भरदा है, इंशाअल्लाह इनकी कमी कोई नहीं। ये बंदे जड़े ने ये खुदा दे दरबार में जदों मुस्तफा दे गुलाम खड़े होंदे ने और अल्लाह फरमाते ने मेरी रहमत बंदे ते लग जाती है, मेरी रहमत बंदे ते लग जाती है। किवें? वो तहज्जुद पढ़ते ने और अल्लाह दी रहमत दे करम जड़ी है उन्हां वल्लों वेखदी है। अगर इतबार नहीं तो आओ कुरान पढ़ो, तराहुम रुक्कान रुक्कान सुज्जदई यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वजूहिहिम मिन असरि सुजूद ज़ालिका मसलुहुम फित्तौरात व मसलुहुम फिल इंजील। और मेरे दोस्तां बुजुर्गां, और जिस कलमा पढ़िया इंशाअल्लाह पाक हो जाएगा। मैं कल दर्स दे रहा था तो मैं अपने भाई साहब दे उस दावत उत्ते ये दसदा पिया। अल्लाह फरमाते ने इब्राहीम अलैहिस्सलाम ने जदों ये दुआ की थी कि रब्बाना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। ऐ हुण बेवफा हो गया है, इन छड्डो, तुसीं मेरे वाल ध्यान करो तो मैं तुहाडे वाल करांगा। आवाज़ आउंदी है कि नहीं पई? ये जदों नहीं सन उदों भी गुजारा हुंदा सी। तुसीं दुआ करो इंशाअल्लाह आवाज़ पहुँचती रहेगी। ऐंदे वल्लों ना वेखो, ये हुण जज़ानी साहब तू बागी हो गया और निकल गया अगे। दोस्तों बस मैं थोड़ा ही टाइम है उस विच मैं वक्त ज़ाया नहीं करना चाहता। मैं एक नक्शा तेरे सामने रखना चाहना। अल्लाह सानू उन्हां मुहिब्बीन विच शामिल फरमा। दुआ मेरी नाल नाल ही चलेगी इंशाअल्लाह। तो फरमाया ये दुआ है, इन्हां माना हुण सब पढ़े लिखे बंदे माशाअल्लाह सारी उम्र कुरान पाक पढ़न वाले तो सुनन वाले, उलमा नू सुनन वाले उम्रां गुजर गईयां। हुण मैं तेरे सामने एक आयत पे पढ़ी है, इहदे च हज़रत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने, या अल्लाह मेरा दिल करदा है। ते आखिया कदों? जदों बैतुल्लाह दीयां दीवारां उच्चियां हो गईयां। इहदे भी पैगंबर इस्माईल अलैहिस्सलाम है, आप बाप ने खलीलुर रहमान ने, ये भी पैगंबर है, वह भी पैगंबर है। ये खलीलुल्लाह, ये ज़बीहुल्लाह, ते जिन्हों मंगिया जांदा है वह मुहम्मदुर रसूलुल्लाह। दुआ मुस्तफा वास्ते हुंदी पई है। ते की आंदे ने, रब्बाना वबअस फीहिम रसूलम
منہم، اللہ میری دعا ہے کہ جڑا ایک گھر تو مینوں آکھیا بنا تے میں بنانا شروع کر دیتا ہے، اندیاں دیواراں بہت اچھیاں چڑھیاں گئیاں نے تے یا اللہ اسی دوویں باپ تے بیٹا تیرے کول کچھ منگنا چاہنے ہاں، اور کچھ نہیں تیرے کول منگ دے، بس ایک دعا ہے وہ تو قبول کر تے ان دے الفاظ ذرا سن لو تے انہاں دی تمہید پیغمبراں دی سن لو، کندے اگے پیغمبر دعاواں کردے نے، آندے نے ربنا ربنا تقبل منا، ہاتھ اٹھا لے ابراہیم علیہ السلام نے، اسماعیل علیہ السلام نے بھی ہاتھ اٹھا لے، آندے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم، یا اللہ تیرے تو بغیر اور کوئی نہ سن سکتا ہے نہ کوئی جان سکتا ہے، اسے عقیدے دی اوتھے شان بندی ہے، اسے عقیدے دی مبارک رب دیندے پیانے، اسے عقیدے دی مبارک ملائکہ دروازے جنت تے آ کے تینوں دیندے پیانے، اس عقیدے نو کامیاب کر لے، انشاءاللہ تو کامیاب ہوئے گا، اے نہیں اہل حدیث بھی بنیے تے قبر تے جا کے بھی رول لے کے آ جائیے، اہل حدیث بھی بنیے تے مہدیاں بھی لگا دے پھریے، اہل حدیث بھی بنیے تے گانے بھی گھر وچ لگا کے اہل حدیث بھی اپنے آپ نہیں، فرمایا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ، ایتھے تے محبوب کبریا والی عبادت کرنی پے گی، جے میرا پیغمبر ایک رکعت دی اندر 6 پارے پڑھ کے جسم نو متورم کر دے تو ایک رکعت دی کم از کم پڑھ لے، ایدے خدا مل نہیں، ایدے رب دی رحمت مل رہی ہے، تے پھر پتہ لگے گا اوتھے دربار میں اسے آکھن والے بھی ہوں گے ربا ایسا یہ جملہ بولنے حدیث دا جملہ جندہ ترجمہ کر گیا کہ یا اللہ اسا دنیا تے تیرے تو وکھرے نہیں ہوئے تے اج بھی نہیں ہونا چاہتے، اے تے رب نال کرن گے تے جس لئے امامہ دی گل ہوئی آکھن گے یا اللہ امام بھی اسا دنیا تے مصطفیٰ تو بغیر کسے نو نہیں سی منیا، آج محبوب اگے لگن گے تے محبوب دی امت پیچھے چلے گی، کتنا پیارا عقیدہ ہے، کتنا اعلیٰ عقیدہ ہے، بہرحال پیغمبر آندے نے انکا سمیع الدعا، کہتے انکا انت سمیع تیرے تو بغیر کو نہیں آ سکتا تھے، ترتیب کی رکھی ہے، توجہ تاری یہ کرانا چاہنا، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک، ربا اندے چیک رسول ہونا چاہیے، کعبہ بن گیا ہے، مکہ ایتھے آباد ہو جائے گا، آبادی بن جائے گی، پر جدوں خدا دا اللہ کار اے مرکز اے کہو جا مرکز ہے، اللہ فرماتے ہیں ان اول بیت بُنِیَ للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، ایک گھر جڑا بندا ہے دنیا تے رب دا گھر، اس کرہ ارضی تے سب تو پہلا گھر جڑا ہے وہ کی ہے بیت اللہ، بیت اللہ تے کیوں بنایا رب نے، اندے وچ کی صفتاں رکھیاں نے، فرمایا مبارکان، اور برکتاں ہی برکتاں نے، انہوں ویکھو تے برکتے، ان دے دوالے چلو تے برکتے، ان دے سامنے پڑھو گے تے تاں برکتے، ان دے علموں کر کے پڑھو گے تے تاں برکتے، اور برکت ہی برکت ہے، مبارکان وہدی للعالمین، تے پھر مکے والے واسطے صرف ہدایت نہیں، مدینے والے واسطے ہدایت نہیں، صرف عربیاں واسطے ہدایت نہیں، اللہ پاک فرماتے ہیں وَہُدًى لِلْعَالَمِينَ، میرے رب دی رحمت ویکھو، اسی شیخ پورے والے بھی وچ آ گئے، گجرانوالا بھی آ گیا، لاہور بھی آ گیا، حفظ آباد بھی آ گیا، پنجاب پاکستان آ گیا، فرمایا جتے سورج چڑھدا ہے، جتے غروب شمال و جنوب تک ساری دنیا دا بندہ جندے تے انسان دا لفظ ہوندا ہے، اللہ فرماندے نے ایک گھر مرکز بنا دیتا ہے، اندے ولوں ویندا جا تے اپنے پنڈاں تے شہراں تے بستیاں وچ جا کے عمل کردا جا، وَہُدًى اس نقطے نو یاد رکھی، وَہُدًى لِلْعَالَمِينَ،
صرف اہل حدیث واسطے یہ نہیں بنایا، دیوبندی واسطے نہیں بنایا، بریلوی واسطے نہیں بنایا، فلاں فلاں واسطے نہیں بنایا، ہدی للعالمین۔ رہنمائی جدوں تو نماز شیخو پورے چ پڑھن لگے تے ویکھ مکے چ کیو جی پڑھی جاندی ہے، دعا کرنے تے او دے دھیان کر اوتھے کیو جی کیتی جاندی ہے، تکبیر پڑھنی آ، اذان پڑھنی آ تے جمعہ پڑھنا چاہنا ہے یا جیڑے تلاوت کرنی آ عقیدہ بنانا ہی تے پہلا اودوں ویکھ واہو دل للعالمین۔ جی اوتھے کلمہ ایہو جہا پڑھیا جاندا ہے تم بھی او جی پڑھ، جتھے اذان ایہو جی ہوندی ہے، نہ پہلا پڑھی تے نہ اوندے بعد تے جو دسیا اوہی پڑھا گے، نہ درود پڑھ دعا پڑھ اونج پڑھ، جویں دی تکبیر ہے اونج دی تکبیر بھی کر لے۔ جو مکے دی طرف نگاہ کرے گا برکت بھی لوے گا تے ہدایت بھی پا لوے گا۔ مبارکن وہدی للعالمین۔ میں قربان جاؤں نہ لوگاں دے جنہ اس کار دے پھیرے لگا لے، 4 چفیرے مار صاحب میرے سامنے ماشاءاللہ ساڑے مہمان معزز اے کٹھے اسی ہوتے حج تے ہو گئے پچھلے سالاں بھی 12 تے سرگودے دے علاقے دے ماشاءاللہ بڑے نامور شخصیت نے تو تعزیت واسطے آئے نے، وہ سمجھ دے پیانے کہ میں جیڑی گل کرنا جی میں اسی طواف کر دے سا محبت نال تے آؤں دے سا اللہ پاتے ذہن چ میرے چاہندا سی، تاریخ گھم جاندی سی کہ یا اللہ اسی تے بیت اللہ نو ویکھ کے خوش پے ہونے آ، اسی بیت اللہ دے تھلے چکر لگا کے تے بڑے راضی ہونے آ پیا، یا اللہ انہاں دیاں قسمتاں کنیاں چنگیاں ہونگیاں جنہاں دیاں مصطفیٰ نے بنا دتیاں نے۔ فرمایا بلال ادھر آ، بلال کول آ گیا، سرکار نے فرمایا بلال چڑھ جا بیت اللہ دی چھت تے اذان پڑھ کے سنا دے۔ لوگ تھلے پڑھن گے، بلال اتے پڑھ چھڑی۔ فرمایا تینوں تے گلیاں چ بھی برداشت لوگ نہیں سن کر دے، تینوں چوکاں چ برداشت نہیں سن کر دے، مکے دے چوکاں، لیکن آج او کالا حبشی جدوں رب دی رحمت ہوئے تے کالیاں تے ہو جاندی۔ نقشیاں نو رب نہیں ویندا، ابو لہب دے نقش بڑے پیارے سن لیکن سیدھا جہنم گیا ہے کہ نہیں گیا؟ اللہ دی رحمت ہونی چاہیے ورنہ او تو بغیر رحمت ہو ہی نہیں سکتی۔ کالیاں کولیاں نو رب فرمایا اتے چڑھ، جے اتے چڑھیا اعلان پیا ہوندا ہے، مکے دے لوگ اگئی مروب ہو گئے سن، صفا در صفا بن کے آ گئے، سیر سٹے ہوئے نے چودھریاں نے۔ حضور فرماتے نے بلال چڑھ جا اتے، بلال چڑھ گیا۔ میں قربان جاب جیڑا غلام بھی ہوئے مصطفیٰ دی غلامی رنگ گیا تے جندے تے رنگ چڑھ گیا ہمیشہ تھلے نہیں جائے گا، اتے ہی جائے گا، اتے جائے گا۔ ذرا توجہ کری میرے وال، میرے محبوب نے کتھے چڑھا دیتا، توجہ کری ذرا، بیت اللہ دی چھت اتے، یہ کتنا کچھ چھاتے 3 فٹ ہوئے گا، یہ 5 فٹ ہوئے گا یا جتنی بھی بلندی ہے، آپ میرے محبوب نے حکم دیتا ہے کہ اتے چڑھ جا۔ چڑھ گیا بلال رضی اللہ تعالیٰ عنہ تے میرے محبوب دی غلامی دا اے اثر ہے تے جے میرے محبوب سارے جہان تو ہی اتے چڑھ گئے۔ سمجھ آگئی جی نا میرے جملے دے، سارے جہان تو ہی اتا ہو گئے، کون؟ محبوب علیہ السلام۔ وہ زمین نہ سب تھلے، سارے شہر تھلے، آبادیاں ساریاں تھلے تے میرے مصطفیٰ سب تو اتے کتے اوہ پھر میں عرض کراں گا ہن ویکھیے تے سورج بھی اتے، ہن ویکھیے ستارے بھی اتے، ہن ویکھیے سیارے بھی اتے، ہن نظر ماریے پہلا آسمان بھی ساڑھے تو اتا، آگے دوسرا بھی اتے، 7 آسمان ساڑھے تو اتے نے۔ میں قربان جاواں، اللہ فرما دینے سونیا آج میں تینوں اچیاں کرن لگا، اگے تو اچا ہے، سارے جہان تو اچا ہے، لیکن آج اس انداز نال تینوں اچیاں کرن لگا، ساری دنیا تھلے تے میرا محبوب اتے۔ صرف میں نہیں آندا،
میں نہیں آنا. آؤ قرآن نو ذرا پڑھو. سبحان الذی اسریٰ بعبدہ، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا لہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. میرے دوستوں، میرے بزرگوں، ہو سب کوئی تھلے ہو گیا. میرے محبوب اتے چلے گئے تے رب دے نبی جدوں جنت سیر کرن لگے نے. آ دسنا ایدے بلال نو اتے کندے چاڑیا کعبۃ اللہ دے. اللہ نے شانہ دے دیا. او حبشی غلام او کالے جے رنگ دا رب نے رفتاں تا کر دتیاں، بلندیاں کر دتیاں. کیوں؟ محبوب دی خدمت وچ میرے دوستو رنگیا گیا تے رب نے شانہ دتیاں نے. اج میرے محبوب جدوں جنت گئے چل دے محبوب دے کنے چ آواز آوندی ہے. فرمایا جبریل اے آواز کدوں آوندی ہے پئی؟ اے اگے اگے ٹھمٹراٹ کا دی آوندی ہے پئی. جبریل ادب نال کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اور کسے دی آواز نہیں، اے جناب دے پردیسی غلام بلال دے قدماں دی ہے. بلال دے قدماں دیے جے رب چکیا ہے تے بیت اللہ تے چاڑ چھڑیا ہے تے جے ادوں اونچی منزل آئی اللہ نے جنت پہنچا چھڑیا ہے تے دنیا تے جائے گی نا، فوت ہو کے جنت تے جائے گی. مومن ضرور پہنچن گے انشاءاللہ، لیکن اللہ دی شان ہے بلال مکے دے بازاراں وچ چلدا ہے تے اللہ فرما دے میں جنت تے قدم پہنچا دتے نے. ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. آؤ میں راضی ہو جاں تے پھر اس طرح بھی ہوندہ ہے. میرے بزرگوں دوستو تے آندے کی نہیں ابراہیم علیہ السلام یا اللہ اس گھر نو اساں بنا دیتا ہے. وَبَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آیاتِکَ اگے وَيُعَلِّمُهُمُ الْکِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَکِّیہم. اے یزکیہم دا تیسرا درجہ آیا. پیغمبر دی دعا دی ترتیب ہوئی، لیکن اللہ فرما دے اے میرے پیغمبر ابراہیم میں تیری دعا نو قبول کر لیا، لیکن ترتیب تیری اپنی ہے، میری رب دی ترتیب رحمت دی اپنی ہے. تو میرے کل منگیا اے خلیل، تو میرے کل محبوب نو منگیا ہے، محمد الرسول اللہ نو منگیا ہے، میں تینوں دین لگا. لیکن یہ تھے گل ایک ہو رے پیغمبر تو ساتھ آکھیا وَبَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آیاتِکَ. پہلا آگے قرآن پڑھے، پھر قرآن سمجھائے، او دے بعد يُعَلِّمُهُمُ الْکِتَابَ وَالْحِکْمَةَ، پھر تفسیر بھی سمجھائے، پھر مفاہیم بھی سمجھائے، پھر مطالب بھی سمجھائے، پھر مقاصد بھی سمجھائے. تے تیسرا درجہ وَيُزَکِّیہم. میں شیخ پوریو تانوں ایک تحفہ دے کے اس گل وچ جانا چاہنا. ترتیب دے لحاظ نال ذرا یاد رکھی، یاد رہ گئی یہ ترتیب کیویں میں بلا ترتیب کہ سونے اللہ ایک محبوب ایتھے بھیج دے تے کی کرے ایتھے تیریاں آیتاں پڑھے، او دے بعد انہوں تفسیراں پڑھے اور تفسیراں سمجھا دے، تشریحات سمجھا دے وے، اور پورا فلسفہ جڑا نا اس کتاب اللہ دا سمجھانا جائے، پورے پڑھا دے، پورے سمجھ جان. معلم تسی بنو، متعلم ہو بن جان. او دے بعد انہوں تیرا نبی پاک بھی کرے. تے رب فرما دینے اے میرے خلیل نہیں میں تے انج کراں گا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم. سمجھ نہیں آئی، کئیاں نو آ گئی تے کئیاں نہیں. میں کی کہہ گیا؟ ترتیب بدل گئی. اللہ فرما دینے محبوبہ تیرا پھر میں تو سمجھانا سے کہہ دینا کہ اللہ دا پیغمبر ابراہیم علیہ السلام تے آندے نے یا اللہ تیرا نبی یہ تھے آوے اور زبان ہوندی ہوئے تے قرآن تیرا پڑھدا ہوئے.
مکے دے بازاراں وچ میرا مصطفیٰ چلدا ہے تے رب دا قرآن پڑھدا ہے حضور دی قرآن زبان تو ود کے مٹھی زبان کسے دی نہیں تے رب دی کلام تو ود کے تاثیر کسے کتاب دی نہیں وَيُزَكِّيهِمْ بعد چ لیاوندے نے اللہ فرماندے نے سونیا نہیں جے پڑھ لکھ کے تے تفسیراں لے کے تشریحاں لے کے پورے عالم بن کے تے پھر پاک ہویا تے کی میرے مصطفیٰ دا کمال اس طرح دا کمال میں نہیں جاندا رب ہو کے فرمایا سونیا آ میرا خلیل سون میں نبی نو بھیجاں گا وَيُزَكِّيهِمْ اس طرح کراں گا کہ میں یتلو علیہم آیات ہی میرا نبی مکے دے بازاراں چ جدوں قرآن پڑھے گا وہ کاس دیاں منڈیاں چ پڑھے گا شام دیاں منڈیاں چ قرآن پڑھے گا وَيُزْكِيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ یہ دو پڑھدے جان گے جڑے مندے جان گے پاک پہلا ہون گے علم بعد وچ پڑھن گے ایو تینوں سمجھانا چاہ رہا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَكِّيهِمْ تے ایتھے رب کی آندا ہے کہ سونیا یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ ادھر کلمہ آیا ادھر رب نے ہر کوئی چیز پاک کر چھڑی یار اللہ پاک تو انہوں منوں اس میں کچھ بھی نہیں بیان کر سکیا بس تمہید ہی سمجھو میری یہ دو اگاں میں جمعے تے جانا بھی نہیں چاہتا میں اتے منٹ لے گیا بلکہ تے کسے وقت اے جدوں بیمار نہ ہویا انشاءاللہ تے اللہ منوں تندرستی دیتی تے انہوں بھی تندرستی اب دے چھڑی تے پھر میں تو انہوں اگلی گل پھر کراں گا میں تے صرف تمہید ہی اجے تیرے سامنے پیش کیتی ہے مضمون میں نہیں بیان کر سکیا بس اینا ہی رکھاں گا کہ جڑے کملی والے دے غلام بن گئے رب انہاں تے راضی ہو جائے بس کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہے نگاہ نبی کے جس طرف اشارے ہو گئے اور جنہ تے خدا دی رحمت ہوئی ابو بکر سی کملی والے دی نگاہ کرم ہوندہ تے ہوئی خدا دی رحمت ہوئی اے دے پیغمبر دی دعا ہوئی او دے رب دی عطا ہو گئی تے ابو بکر تو صدیق بن گئے عمر تو فاروق بن گئے علی تو حیدر قرار بن گئے عثمان تو ذوالنورین بن گئے عبداللہ تو مفسر قرآن بن گئے عبداللہ تو فقیہ امت بن گئے میرے دوستو عبید اللہ تو امین امت بن گئے بلال تو منتظم رسول بن گئے میرے دوستو بس اینی گالی ہے کہ اللہ پاک وہ جو ذرے سامنے آئے وہ ستارے ہو گئے جڑے اسمان دے تارے جمیں چمکتے نہیں حضور فرماندے نہیں ایویں ہی میرے صحابہ دی حالت ہے جمیں انہاں ستاریاں پیچھے لگ کے جنہاں مسافر چل پہ منزل تے پہنچ جاندہ ہے بھی ایہی مقتدیتم افتدیتم کسے بھی 1,44,000 صحابہ چو کسے دی اقتداء کرو گے تو اقتداء اونا دی نہیں اقتداء مصطفیٰ دی ہوئے گی مصطفیٰ دی نہیں ہوئے گی بلکہ خدا دی ہوئے گی تے جڑا آوے گا ہدایت پا جائے گا اللہ دی اونا تے رحمت ہو جائے گی اللہ تیرا تے میرا میرے دوستو یہ عقیدہ قبول فرمائے چھوٹا جا عمل قبول فرمائے انشاءاللہ میرا توڑا وعدہ رہا جلدی تو جلدی اللہ ملاقات چاہی تے جلدی ہو جائے گی بس میری یہ آخری دعا ہے آخر دعوانا ان الحمدللہ